چورو کتب بناونے ایک پاسے اے مردے بھی جگانے جان دے چورو کتب بناونے ایک پاسے مردے بھی جگانے جان دے میں ویکھے اج سارے زمانے چوں لجپال مولا علی دا پوتا ابو صالح دا نال ہے تو ترا رسول دا زہرا دا نونہال مشکل جے پیش آنی تے ہرگز نہ کر ملال اپنے کا تینو پوترا حیدر امیر دا اپنے کا تینو پوترا حیدر امیر دا پہلے آنکھ دے میں بندہ ہاں پیران دے پیر دا مینو پار لگا میرا اج کرم کما میرا
ترجمة